کتا پوے نا کسے نوں تے بندہ اگوں بہہ جاوے تے بیٹھے بندے نوں کتا نہیں وڈھدا، کتا چھڈ جاندا ہے۔ لیکن ساڈے معاشرے وچ کجھ ایسے لوک موجود نیں کہ بندہ بہہ جاوے نا تے بندے اوہنوں نہیں چھڈدے، کتا چھڈ جاندا ہے لیکن بندے نہیں چھڈدے، اوہنوں جان کے اوہدی لتیں پین گے، گل پین گے۔ ہیں، ساڈے معاشرے دے وچ کجھ ایسے لوک نیں، انسان اشرف المخلوق ہے، میں اوہدے بارے کوئی ایسا ویسا کمنٹ نہیں کرنا چاہندا، لیکن کجھ بندیاں دے وچ عادتاں ایسیاں ہوندیاں نیں۔ حالانکہ کتا اک بڑا وفادار ہے، جیہدے کولوں کھا لیندا وے نا تے فیر اوہدا بھیڑا نہیں سوچدا، اوہدے نال وفاداری کردا ہے۔ اج ساڈے معاشرے دے وچ ایسے لوک موجود نیں کہ نال بہہ کے کھان والے، کٹھیاں پھرن والے، اوہدے کول ہی کھا کے اوہدی لتیں پیندے نیں، اوہدیاں جڑاں وڈھدے نیں۔ خیر، قصہ مختصر جیہڑی میں گل کرنا چاہنا، اپنے ٹاپک دی طرف آؤنا کہ پنجابی دی اک مشہور مثال ہے کہ جڈی کتی ہووے نا، اوڈا ہڈ چکدی سوہنی لگدی ہے۔ سرکار، ساڈے اکثر لوک نا آہ چدھرا والیاں پگاں سر تے رکھ لیندے نیں، میں نا اوہ چودھری بن بیندے نیں۔ نکے نکے بالاں نوں نا ایہہ جراثیم وائرس داخل ہو گیا چدھرا والا۔ ایہناں نوں آکھاں گا، پترو، چکنیاں سوکھیاں ہوندیاں نیں، چلانیاں اوکھیاں ہوندیاں نیں، لانیاں سوکھیاں ہوندیاں نیں، نبھانیاں اوکھیاں ہوندیاں نیں۔ ایہہ ناں دے نال چودھری فلیکساں دے اُتے لکھ لینا، فیس بکاں دے نال تے ناں دے نال چودھری لکھ لینا سوکھا ہے، لیکن چدھرا کرنی بڑی اوکھی ہوندی ہے۔ پوری ذمہ داری دے نال گل آہنا، کوئی بندہ ہووے، سادہ بندہ، تے اوہ اپنے ناں دے نال لکھ لوے وی وزیر اعظم اللہ رکھا، تے ویکھن والیاں نے ہسنا ہی نا وی نہ تیرے کول کوئی اختیار آ تے نہ تیرے کول کوئی عہدہ مرتبہ، تے توں وزیر اعظم اللہ رکھا کتھوں بن گیا؟ ایہہ نرا ناں دے نال چودھری لکھن دے نال، اوہ آکھن گے وی، ہسن گے سارے کہ ناں دے نال وزیر اعظم لکھن دے نال بندہ وزیر اعظم بن نہیں جاندا، تیرے کول کوئی عہدہ منصب تے ہونا چاہیدا ہے۔ اسے طرح ناں دے نال چودھری لکھن دے نال بندہ چودھری نہیں بن جاندا، کوئی بندے وچ کرتوتاں عادتاں ہونیاں چاہیدیاں نیں چودھریاں والیاں۔ تے انج دیاں چودھریاں توں بچ کے رہنا چاہیدا، جیہڑے چکڑ چودھری، چول چودھری ہیں۔ پتے دی گل لکھ کے لے جاؤ، کی گل یاد کرو گے کہ سیالکوٹی اویس گھمن کہ اک مشورہ دے گیا سی کہ اگر آپس دے وچ کوئی ناراضگی ہو جاوے نا حضرت جی، تے اوہ اگلے بندے دے نال جیہدے نال کوئی شکوہ شکایت ہوندا، جیہدے نال ناراضگی ہوندی ہے نا، اگر صلح دا ارادہ ہووے تے جا کے تے اوہنوں آپ منا لئیے تے گل بن جاندی ہے۔ تے جدوں وچ پائی نا تیجا بندہ منصف، ایہہ منصف وی گل مکن نہیں جے دیندے، ایہہ چدھراواں ہی گل مکن نہیں جے دیندیاں، گل مکدی ہوندی اے۔ ایہہ چدھراواں، ایہہ وکیل جیہڑے ہوندے نیں، ایہہ گل نہیں مکن دیندے۔ ایہناں دا ٹکر کتھوں چلے جے اگلے دی گل مک جاوے تے، ہیں؟ ایہناں دے بارے میں کہنا، چودھریاں دے بارے میں دس جاواں کہ چول چودھری وی میں ایہناں نوں کہہ چکیا آلریڈی، آہ چکڑ چودھری وی کہہ چکیا، کھاؤ چودھری وی کہہ چکیا۔ ایہہ یعنی کہ ایہناں دا ٹکر چلدا کہ کسے دی گل مکن نہیں دینی، ایہہ چول چودھریاں دی نشانی ہوندی ہے، لیکن سارے انج دے نہیں ہوندے۔ میرے ارد گرد وی ایسے لوک ہے نیں۔